الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء. اے لوگو اپنے رب کو ڈر جاؤ تے او رب جڑا رب تانوں ایک جان تو پیدا کردا ہے، ایک جان دے وچوں تانوں پیدا کر کے تے اسے رب نے اسے جان دے وچوں اون دی بیوی نوں پیدا کیتا تے اللہ پاک نے انہاں دوہاں دے وچوں سارے جہان نوں پیدا فرما دتا. ہر قسم دی حمد و ثنا اللہ رب الرحمن واسطے بے شمار انگنت درود و سلام
سید الاولین والآخرین امام کائنات میرے اور تواڈے پیرو مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگو بھائیوں میں اللہ دے فضل دے نال اور تواڈے بھراواں دیاں دعاواں دے نال قرآن پاک دے وچوں سورہ نساء دی کہتے مبارکہ پڑھی ہے۔ اللہ مالک کے دعا گئے اللہ صحیح معنیاں جو بیان کرنے دی توفیق عطا فرمائے اور مینوں اور تسانوں اللہ پاک سبنا نو سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ ساتھیوں آج زندگی اللہ پاک دی انمول نعمت ہے، بندے نو نا اپنی زندگی دی قدر کرنی چاہیے اور قدر ادو ہی ہوئے گی جدو بندے دی زندگی خوشحال ہوئے گی۔ اللہ اکبر اللہ، ہر بندہ ہی چاہتا ہے ان دی زندگی جو پریشانیاں ختم ہو جان، ان دی زندگی جو دکھ ختم ہو جان، ان دی زندگی جو غم ختم ہو جان۔ اللہ پاک ان دیاں ساریاں فکران دور کر کے ان دی زندگی خوشحال بنا دیں۔ جی ہر بندے دی خواہش ہے نا زندگی خوشحال ہو جائے، ان دے گھر چوں امن و امان ہوئے، سکون ہوئے۔ اللہ اکبر اللہ، تے اے امن و امان کیویں ہوئے گا، اے سکون کیویں ہوئے گا، اے سارے معاملات کیویں ہون گے، اے ادو ہی ہون گے جدو بندہ نا قرآن و حدیث دی تعلیمات سے عمل کرے گا، انہاں تعلیمات نو اپنی زندگی دا حساب بنا لے گا جڑیاں تعلیمات واسطے بندے دی زندگی نو بنایا گیا اور اے اوہی تعلیمات نے جنہیں عرب دے بادیاں نشیناں نو نہ صرف مہذب بنا دیتا بلکہ معاشرے واسطے رول ماڈل بھی بنا دیتا۔ صحابہ بادیاں نشین سن، اج انہاں دی زندگی ساڈے واسطے نمونہ وجہ کی ہے انہاں قرآن و سنت تے عمل کیتا۔ اللہ اکبر اللہ، زندگی دے وچوں نا سب تو زیادہ کردار بندے دی گھریلو زندگی دا ہوندا ہے، گھریلو معاملات دا ہوندا ہے۔ اگر گھریلو معاملات ٹھیک ہون نا تے بندے دی زندگی چوں سکون ہویا کردا ہے، امن و امان ہویا کردا ہے۔ اگر گھر دے وچ سکون نہ ہوئے، بندہ چاہے جنہ مرضی دولت مند ہوئے انہوں سکون نہیں لبدا، انہوں چین نہیں لبدا۔ اللہ اکبر اللہ، تے دوستوں سکون کیویں آئے گا؟ سکون ساڈا اس وقت آئے گا جدوں قرآن و سنت کے مطابق اسی اپنے رشتیاں دے اندر اعتدال دا مظاہرہ کران گے، افراط و تفریط کو بچاں گے۔ ساڈا تا حال ہی ہے نا ہر بندہ ہی افراط و تفریط دا شکار ہے۔ اگر کسی دی اپنی بیوی نال بندی ہے تے اندی صرف اپنی بیوی دے نال ہی بندی ہے، اور اگر کسی دی دوسرے رشتیاں نال ماں باپ نال بندی ہے اندی صرف اپنے ماں باپ سے دوسرے رشتیاں نال ہی بندی ہے۔ جبکہ اسلام کہندا ہے سب دے درمیان عدل کرو، اعتدال کرو، سب دے درمیان انصاف کرو۔ اللہ انصاف کرنے والیاں نو پسند کردے نے۔ اللہ سانو انصاف کرن دی توفیق عطا فرمائے۔ تے نبی علیہ السلام فرماتے نے ان المقسطین عند اللہ علی منابر من نور عن یمین الرحمن۔ آپ فرماتے ہیں کل قیامت نو جڑے لوگ اپنے گھراں چوں انصاف کرتے ہیں، اپنی اولاد دے درمیان انصاف کرتے ہیں، اپنے رشتیاں دے نال انصاف کرتے ہیں، یا اللہ پاک نے انہاں نو سلطہ عطا کر دیتا ہے اور 10 بندیاں دا انہاں نو حکمران بنا دیتا ہے، اے انہاں دے درمیان انصاف کرتے پہنے۔ آپ فرماتے ہیں کل قیامت نو اللہ انہاں نو نور دے ممبر عطا فرما دیں گے، نور دے ممبر مل جان گے۔ اس کر کے میرے بھائیوں انصاف کرو، معاشرہ انصاف دے نال قائم تے دائم رہندا ہے، اور جڑے رشتے اللہ پاک نے بندے دے بنا دیتے نے نا اے اس کر کے بنائے نے تاکہ بندہ انہاں تو سکون حاصل کر سکے۔ اور قرآن بھی کہندا ہے وَمِنْ آیَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا عَلَيْهَا وَجَعَلَ بَيْنَكُمْ
مودۃ و رحمہ. اللہ فرماتے ہیں اسی تواڈے رشتے اس کر کے بنائے نے تاکہ تسی ایک دوسرے کو سکون حاصل کرو اور تواڈے درمیان پیار تے محبت اندی فضا قائم دائم ہونی چاہیے. تے میرے بھائیو اے ادو ہی قائم ہوئے گی جدو انصاف ہوئے گا. پر ساڈا حال کی ہے اج اسی دین تو دور ہو گئے, اسی قرآن و سنت تو دور ہو گئے, نہ رشتیاں چو اعتدال رہا نہ رشتیاں دی پرواہ رہی. ساڈے خون سفید ہو گئے. دنیا دے مال نے رشتے داریاں دے مضبوط بندھن نو توڑ کے رکھ دیتا. برائی نیکی بن گئی اور سنتا دی جگہ بدعتاں نے لے لئی. اسلام نو تنگ نظری اور بے راہ روی نو آزادی خیال کیتا گیا. اللہ اکبر. اللہ معاشرتی بگاڑ نو اسی جدت دا نام دے دیتا. اسلام تو دوریاں بڑھا لیاں, یار دے نال دوستیاں بڑھا لیاں اور اپنیاں دے نال دشمنیاں بڑھا لیاں. والدین دا احترام ختم ہو گیا, رشتیاں دا تقدس اٹھ گیا اور میاں بیوی دیاں محبتاں باقی نہ رہیاں. چھوٹے وڈے دی تمیز دا جنازہ نکل گیا. اصل وجہ اے اسی قرآن نو چھڑ دیتا ہے, میرے محمد دے فرمان نو چھڑ دیتا ہے. دعا کرو اللہ قرآن و سنت نال پیار نصیب فرمائے. قرآن کیویں کہتا ہے زندگی سونی بنے گی. آؤ ذرا قرآن کو پوچھئے. اسلام نے سب تو پہلے انسان نو نکاح دا تصور دیتا ہے اور اس دواجی زندگی دے اندر اللہ پاک نے میاں تے بیوی دا جوڑا بنا دیتا ہے. اللہ اکبر. اللہ اور صرف نا میاں بیوی دے اندر ہی نہیں, انسانہ دے اندر ہی نہیں. اللہ پاک فرماندے نے آپ قرآن جے قرآن اسمان دا رب انج کر کے اعلان کردا ہے. اللہ پاک فرماتے ہیں وَمِن كُلِّ شَيْءٍ خَلَقْنَا زَوْجَيْنِ لَعَلَّكُمْ تَذَكَّرُونَ. اے دنیا دے لوگوں اسی ہر شے نو جوڑا جوڑا بنا دیتا ہے. ہر شے دا جوڑا جوڑا اللہ پاک نے بندیاں دا بھی جوڑا بنا دیتا ہے. مرد تے عورت دا جوڑا ویرا نکاح اللہ پاک نے انسان نو تصور دیتا ہے کیونکہ گھریلو زندگی دے اندر سب تو زیادہ کردار بندے دی شادی شدہ زندگی دا ہوندا ہے, بندے دی ازدواجی زندگی دا ہوندا ہے. اس کر کے اللہ پاک فرماتے ہیں یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا کثیرا ونساء. دنیا دے لوگوں اپنے باپ آدم لے ویکھو نا, اسی آدم دے وچوں سارے جہان نو پیدا فرما دیتا ہے. بتی کٹ ود ہوندی بھی تھوڑا جہا نا سپیکر بھی سا کہتا ہے, اس کر کے تھوڑا اندی سیٹنگ کرو. حضرت آدم دے وچوں سارا جہان اللہ پاک نے پیدا فرما دیتا ہے. سارا جہان کیونکہ آدم علیہ السلام پہلے انسان سن. بابا جی نو اللہ پاک نے پیدا فرمایا نا, حضرت آدم نو جنت دے اندر اللہ پاک نے داخل فرما دیتا ہے. جنت بہت وڈی ہے پر حضرت آدم علیہ السلام دا دل نہیں لگتا پیا نا. اللہ پاک نو پتہ لگ گیا میرے پیغمبر آدم دا دل نہیں لگتا پیا نا. اللہ پاک فرماتے ہیں وَخَلَقَ مِنْهَا زَوْجَهَا. اسی آدم علیہ السلام دے وچوں ہی اون دی بیوی نو پیدا فرما دیتا. اللہ پاک فرماندے نے وَبَثَّ مِنْهُمَا رِجَالًا كَثِيرًا وَنِسَاءً. اسی دوواں دے وچوں سارا جہان پیدا فرما دیتا, دوواں دا نکاح کر دیتا. شروع تو ہی اللہ پاک نے نکاح دا تصور دے دیتا اور ویرا نکاح دا مقصد کی ہے, ان دی وجہ کی ہے نا. آخر اللہ پاک نے اپنے بندیاں نو نکاح دا تصور کیوں دیتا ہے آنا تینوں دساں. سب تو پہلے نکاح دا تصور اس کر کے دیتا گیا تاکہ بندے دی نظر دی حفاظت ہو جائے, بندے دی نظر دی حفاظت ہو جائے, بندے نو اپنی بیوی کو سکون مل جائے, بندے نو اولاد دا حصول ہو جائے, اولاد بھی مل جائے, خاندانی تعاون بھی ہو جائے. اللہ کو اکبر. اللہ اور ویرا جدوں نکاح ہوندا ہے بندے نو عورت دی ضرورت پیندی ہے, بیوی دی ضرورت پیندی
ہے اسلام کو پوچھیے عورت کے کو جی ہونی چاہیے مرد کے کو جا ہونا چاہیے آخر جو نکاح کرنا ہے آخر جو زندگی گزارنی ہے یہ تو 4 دن تے کھیڑتا ہے کہ نہیں اللہ پاک نے یہ جوڑیاں ایڈیاں پکیاں بنائیاں نے یہ دنیا چوں بھی کٹھے ہون گے تے جنت چوں بھی کٹھے ہی ہون گے کٹھے ہون گے نا اور مرد تے عورت ایسا رشتہ بنایا مرد تے عورت ایسا رشتہ بنایا پہیے تو لاکے سونا گڈا پھبایا جے اجے بھی کسے نے نہیں شکر کمایا ہوے گی پوچھے ہوندے تائیں اللہ پاک نے یہ رشتہ بڑا مضبوط بنا دیتا ہے تے میرے نبی فرماتے ہیں تم کا کل مرات الاربعین دنیا دے لوگوں سن لو عورت دے نال 4 وجہ تو شادی کیتی جاندی ہے عورت دے نال جدو بندہ نکاح کرتا ہے 4 وجہ کر کے عورت دے نال نکاح کیتا جاندا ہے لیمالی گا والی حسابی گا والی جمالی گا آپ فرماتے ہیں ان دے حسن دی وجہ کر کے ان دی خوبصورتی دی وجہ کر کے اے آپ فرماتے ہیں ان دے حسب تے نسب دی وجہ کر کے اللہ دے پیغمبر فرماتے ہیں عورت دے مال نو بھی ویکھیا جاندا ہے ان دے کول روپیہ پیسہ کنا ہے انہاں دا سٹیٹس کی ہے انہاں دا کاروبار کی ہے انہاں دی دکان کی ہے آپ فرماتے ہیں والی دینی کا عورت دا دین بھی ویکھیا جاندا ہے آ دنیا دے لوگوں میں تہاڈا نبی تانوں مشورہ دینا سونیا تہاڈا مشورہ کی ہے آپ فرماتے ہیں فاظفر بذات الدین اے لوگوں دین نو ترجیح دے آجے دین نو ترجیح دے آجے جدوں دین تہاڈی زندگی چوں آ جائے گا اللہ خوشیاں پیدا فرما دین گے کینو ترجیح دینا ہے دین نو ترجیح دیتی جائے اے میرے مصطفیٰ دا حکم ہے اندہ مطلب یہ نہیں کہ کڑی ضروری نہیں کہ مدرسہ ہی پڑھیا ہوئے مدرسہ پڑھنا ضروری نہیں صحابیات نے کیڑا مدرسہ پڑھیا میں یہ نہیں کہتا کہ بیٹیاں نو مدرسہ نہ پڑھاؤ ضرور پڑھاؤ لیکن اندے واسطے رشتے واسطے یہ ضروری نہیں کہ مدرسہ پڑھی ہوئے اندہ مطلب کی ہے اللہ کو ڈردی ہوئے اندے دل چوں اللہ دا ڈر ہوئے اور قرآن و سنت تے جنہ اینو دین دا فکر ہے نا جنہ دین دا علم ہے اندے تے عمل کر دی ہوئے اللہ اکبر اللہ ایسے کر کے نا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اور جدوں عورت نو پتہ ہوئے گا نا میرا دین مینوں یہ کہندا جدوں اندے دل چوں اللہ دا ڈر ہوئے گا یہ اپنے خاوند دی فرما بردار ہوئے گی اپنے خاوند دی اطاعت گزار ہوئے گی اللہ دے پاک پیغمبر کو پوچھا گیا صحیح نسائی سننے نسائی دی روایت ہے آپ کو پوچھا گیا ای النساء خیر محبوبہ کیڑی عورت چنگی ہے کیڑی عورت سب تو چنگی ہے آپ فرماتے ہیں اذا نظرت الیہا سرت کا اے میرے صحابی جدوں تیری نظر تیری بیوی تے پہ جان تینوں چاہ چڑھ جان تینوں خوشیاں ہو جان تیرا دل باغ باغ ہو جان آپ فرماتے ہیں اذا امرتک اطاعتک جدوں حکم دیویں تیری فرما برداری کرے آپ فرماتے ہیں ولا تخالفه فی نفسک ومالک بما یکرہون جڑی عورت اپنے خاوند دی نافرمان نہ ہوئے جڑی عورت اپنی شرمگاہ دی حفاظت کرے اپنے خاوند دی مال دی حفاظت کرے آپ فرماتے ہیں اے عورت سب تو چنگی ہے ایندے نال نکاح کیتا کرو اے بیوی چنگی ہوئے اللہ دی قسم دنیا ہی جنت بن جاندی ہے بیوی چنگی ہوئے گھر چوں سکون ہی آ جاندا ہے گھر چوں امن و امان ہی پیدا ہو جاندا ہے کیونکہ نبی علیہ السلام نے فرمایا اب دنیا کلو کا متاؤن جب صحیح مسلم پڑھ کے ویکھ لیں آپ فرماتے ہیں اے دنیا سارے دا سارا ہی متاع ہے نا نبی علیہ السلام فرماتے ہیں وخیر متاع الدنیا المرأۃ الصالحہ پر لوگوں سن لو اس دنیا دا سب تو چنگا سامان بندے دی نیک بیوی ہے سب تو چنگا سامان نیک بیوی ہے دیندار بیوی ہے
اس کر کے میرے ویر دین ترجیح دیتا کر کسے دی کوٹھی نہ ویکھیا کر کسے دے محل نہ ویکھیا کر کسے دے جناب سٹیٹس نو نہ ویکھیا کر دیندار آ جائے گی تیرا گھر جنت بن جائے گا تیری زندگی خوشحال ہو جائے گی تے عورت ہوندی ہوئے جڑی اپنے خامد واسطے خوشی دا سبب ہوئے عورت ہوندی ہوئے جڑی اپنے خامد واسطے سکون دا سبب ہوئے اوے عورت ہو جو خامد نو رکھے راضی عورت ہو جو خامد نو رکھے راضی تے من اس دے کل اشاریاں نو بچوں کی خامد دینو بگشت سمجھے اوے ویکھے کسے دے محل نہ چباریاں نو اس کر کے ویرام دین ترجیح دیتا کر ایک بات تینوں اور سمجھا دے وانا ایک بات اور اپنے دل دیاں تختیاں تے لکھ لے صرف دین دے نال نال اگر تینوں دوسریاں چیزاں مل جان پھر تا نور علی نور دین دے نال اگر دولت بھی مل جاتے کیا ہی بات ہے نا جی میں میرے مصطفیٰ نوں حضرت خدیجہ ملیاں نا حضرت خدیجہ نے نال میرے مصطفیٰ دا نکاح ہو گیا نا اماں جی خدیجہ نے سارا مالی میرے نبی دے پیراں چوں ٹھیر کر دیتا اگر دین دے نال حسن و جمال بھی مل جاتے کیا بات ہے جی میں میرے نبی نوں حضرت عائشہ صدیقہ ملیاں جی میں میرے پیغمبر نوں اماں جی جویریاں ملیاں اللہ کو اکبر اللہ اگر دین دے نال حسب نسب مل جائے کیا ہی بات ہے نا دوستا جی میں میرے پیغمبر نوں اماں جی زینب ملیاں اے دوستا اے او چیزاں نے جنہاں دا خیال کرنا چاہیے اے او باتاں نے جنہاں دا خیال کرے گا اللہ دی قسم اللہ تیری زندگی نو جنت وانگو بنا دین گے ساڈا تے معاملہ ہی بڑا الٹ اسی دین نو تے ترجیح دیندے ہی نہیں نا جے اسی ویکھنا کڑی کنا پڑھی ہے کی کردی ہے اللہ اکبر اللہ استانی لگی ہے کہ نہیں لگی ٹیچر لگی ہے کہ نہیں لگی کئی تا ایکو جا منڈے نے جنہ شرط ہی لا دیتی ساڑی بیوی ہونی ٹیچر چاہیے پھر ساری زندگی کواری مر جاندے دعا کرو اللہ اس قوم نو ہدایت نصیب فرمائے میرے بھائیو دین کہندا ہے اسلام کہندا ہے دین نو ترجیح دے دیو اللہ دی قسمیں جدوں دین تواڈے گھر چوں آ جائے گا اللہ خوشیاں نال مالا مال فرما دے اسی دین نو کنڈ کر دیتی ہے ساڈے گھراں چوں روڑے پے گئے نے فساد پے گئے نے جھگڑے ہو رہے نے جناب مار کٹائیاں ہو رہی نے تماشا بن کے رہ گئے دعا کرو اللہ دین دے نال پیار نصیب فرمائے تے ایک مسئلہ اور سمجھا دیواں جدوں نکاح کرنا اپنے بچی تے بچے دا جدوں نکاح کرنا ادوں کفف دا بھی اعتبار کرنا کفف کی شایا کر دیے آنا دوستا تینوں دساں کفف کنوں کہندے نے کفف برابری نوں کہندے نے جدوں کفف ہوئے گا نا لڑکے تے لڑکی دے درمیان جدوں کفف ہوئے گا انہاں دی اٹیچمنٹ صحیح ہو جائے گی انہاں دا پیچ اپ صحیح ہو جائے گا اگر کفف نہیں انہاں دا معاملہ صحیح نہیں چلے گا اگر لڑکی تے لڑکے دے درمیان کفف نہیں انہاں دے گھر چوں جھگڑے پیدا ہو جان گے فتنے تے فساد پیدا ہو جان گے کفر ہونا لازمی ہے نا آنا تینوں دساں کفر کتھے کتھے ہونا چاہیے حسب تے نسب جو بھی کفر ہونا چاہیے اللہ دے پاک پیغمبر نے حضرت زید دا نکاح حضرت زینب دے نال کر دیتا نا زید آزاد کردہ غلام حضرت زینب او میرے مصطفیٰ دے خاندان دیاں نے اللہ دے پاک پیغمبر دا پاک خاندان حضرت زید آزاد کردہ غلام نے انہاں دی آپس جو بنی نا آخر طلاق ہو گئی اس ہاڈا دین دستا پیا ہے نا حسب نسب جو بھی برابری ہونی چاہیے یا کم از کم قریب قریب ہونے چاہیے نے اگلی کیڑی بات ہے مالی حیثیت دا بھی اعتبار کرنا چاہیے کیونکہ جڑی لڑکی اپنے گھر دے وچ خوشیاں دے نال پلی ہے نا ناز تے نخریاں دے نال پلی ہے اونوں خامد بھی ایک جا ملنا چاہیے جڑا کم از کم دیاں ضرورتاں پوریاں کر سکے نا کم از کم لوڑاں پوریاں کر سکے نا تاکہ زندگی بہتر طریقے دے نال چل جائے اوے ویرا اور کتے کفر ویکھنا شکل و صورت دے درمیان بھی بندے نو کفر دا مظاہرہ کرنا چاہیے شکل و صورت ہن ایک بندہ ہوئے
खूबसूरत ते उन्होंने कारी जी बीवी लै दो, फिर वो लोगों दी धीआं नूं ही धारदा फिरेगा। इवें है ना, शादी का मकसद तां है कि बंदे दी नज़र दी हिफाजत हो जाए। अगर वीरा इहो ही मामला पूरा ना होया फिर बोलो को बंदा बदनजरी का शिकार हो जाएगा। इस करके लड़की ते लड़के का जदों विआह करना है इन्हां दी शक्ली ज़ाहिरी शक्लो सूरत नूं इन्दा भी ध्यान रखना है। और किहड़ा मामला इन्हां दी तलीम नूं भी वेखना है, इन्हां दी ज़हनीयत नूं भी वेखना है। कम अज कम इन्हां दी तलीम एक दूसरे दे करीब करीब होनी चाहिए। बंदा जो पढ़िया लिखिया होवे ते उहनूं बड़ी अनपढ़ लै दीए ते उहदा मैंटल लैवल और होएगा, इहदा मैंटल लैवल और होएगा, मामला खराब हो जाएगा ते झगड़ा हो जाएगा। इस करके दोस्तां इनू भी वेखना चाहिए। अल्लाह को अकबर, अल्लाह ते मेरे नज़दीक ताइयों ही बातां ने, बाकी अल्लाह पाक बेहतर जानते ने। अगला केड़ा मामला है ना, आ गौर करियो दोस्तां, इस्लाम सानू कहंदा है, इस्लाम सानू दसदा है तुहाडा रिश्ता मजबूत हो जाए, तुहाडा प्यार ते मुहब्बत मजबूत हो जाए, तुहाडे मामलात सीधे पधरे हो जान। इस करके इस्लाम कहंदा है शादी तो पहले एक नजर अपनी बीवी नूं वेख लीता करो, जिंदे नाल निकाह करना इनू एक नजर वेखना चाहिए। हज़रत मुगीरा बिन शोबा अल्लाह दे पाक पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सरकार दे कोल आए ना, आप अलैहिस्सलातु वस्सलाम नूं कहंदे ने महबूबा मेरी मंगनी हो गई है। नबी पाक फरमाते ने मेरे मुगीरा कित्थे मंगनी हुई हो, जब मुस्नद अहमद पढ़ के वेख लै। आप फरमाते ने मुगीरा कित्थे मंगनी कीती हो, मुगीरा कहते ने महबूबा ओ अंसार चो मंगनी कीती है। सरकार फरमाते ने लड़की नूं वेख्या ही कि नहीं वेख्या। हज़रत मुगीरा कहते ने महबूबा मैं तां कोई नहीं वेख्या। अल्लाह दे पाक पैगंबर मेरे तुहाडे पीरो मुर्शद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम और वीरा मत अपने दिल ते बात लवी, ए मेरी बात नहीं, ए तेरी बात नहीं, ए उनदी बात है जिन्हों अल्लाह ने सारे जहान दा सरदार बना दिता है। मेरी गल दा तां गुस्सा कर जाओ ते ये तो मैं खरी गल है जी, मैं आपदे कोलों कवां। ये तो किसी नूं कहिए ना कि लड़की लड़के नूं विखा दिओ ते वो रांद पा के बह जांदे ने, क्योंकि रिश्ते जिहड़े हुंदे पए हुंदे ने ना वो ही टुट जांदे ने। यार इहनूं UPS ते चला दिओ, नहीं जो चलदा पिया तां अल्लाह अकबर अल्लाह ते इत्थे तां मामले खराब हो जाते हैं। आप अलैहिस्सलाम ने हज़रत मुगीरा बिन शोबा नूं क्या मेरे मुगीरा इज़हब फंजुर इलैहा, ऐ मेरे मुगीरा जा जा के उन्होंने वेख के आ, जा जाके अपनी बीवी नूं वेख के आ। फ़इन्नहु अग़राइयो दम बैनकुमा, इहदे नाल तुहाडे दिलां चों मुहब्बत पैदा हो जाएगी, इहदे नाल तुहाडे दिलां चों प्यार पैदा हो जाएगा। ओए वीरा वेखना किवें आ, वेखना किवें आ, इहदा तरीका भी मेरे मुस्तफा ने दस दिता है, इहदा मामला भी मेरे नबी ने बता दिता है। एवें तां अल्लाह पाक ने सानू पैगंबर नहीं दिता, कुरान एवें तां नहीं कहंदा पिया लक़द कान लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना। आ दुनिया दे लोगों मैं अपने पैगंबर नूं तुहाडे वास्ते नमूना बना दिता है, तुहाडे वास्ते आइडियल बना दिता है, तुहाडे वास्ते सैंपल बना दिता है। मेरे नबी ने ये भी बात समझा दी है, जदों लड़की नूं वेखना लुक के वेखना है, सामने बिठा के नहीं वेखना। इहदी वजह की है आ दोस्ता मैं तेनू समझा देवां ना, अगर लड़की नूं वेखे तेनू लड़की पसंद ना आवे तू कवे मैं रिश्ता नहीं लेना, लड़की दी दिलादारी हो जाएगी, इहदे घर वालियां दी दिलादारी हो जाएगी। इस करके नबी पाक फरमांदे ने जदों लड़की नूं वेखना लड़की नूं पता ना लगे ना मैनू कोई वेखदा पिया है ना, ताकि लड़की दा दिल ना टुटे ना, इहदी दिलादारी ना होवे ना। अल्लाह को अकबर अल्लाह। सरकार ने मुगीरा बिन शोबा नूं आख्या ऐ मेरे मुगीरा वेख के आना। हज़रत मुगीरा कहते हैं मैं बाग दे जाके लुक के उस लड़की नूं वेख्या, वो बाग दे अंदर काम करती पई सी। मुगीरा कहते मैं ना बाग दी दीवार दे पिछे लुक के इस लड़की नूं वेखदा पिया ना। ये जनाब
حضرت مغیرہ ویکھدے پے نے ایک بندہ کہندا تو کڑی نو تاڑنا پیا ہے حتیٰ کہ تو نبی پاک دا صحابی ہے اے حدیث دے الفاظ نے اے میرے الفاظ نے اے بندہ کہندا ہے مغیرہ تو کڑی نو تاڑدا پیا ہے حتیٰ کہ نبی پاک دے پیچھے نمازاں پڑھنا ہے نبی پاک دے پیچھے روزے رکھ نبی پاک دے پیچھے جمعے پڑھنا ہے اللہ کو اکبر اللہ حضرت مغیرہ کہندے نے اے میرے بھائی میں دے نال نکاح کرنا چاہنا وا تے مینوں مصطفیٰ نے آکھیا ہے اینو ایک نظر ویکھ کے آنا اوے ویرا نظر ایک وکھا دتا کرو نہیں تا تصویر تا لازمی وکھا دتا کرو تاکہ تواڈے رشتے تباہ نہ ہون تواڈے گھراں چوں جھگڑے نہ ہون فساد نہ ہوے فتنہ نہ پوے نا اے نہ میں لڑکی تے لڑکے دا نکاح کر دیتا ہے بات تو رولے پے ہوئے نے جھگڑے ہو رہے نے میرے مصطفیٰ چاہتے نے اے طریقہ نہ ہوے نا اس کر کے میرے نبی کہتے نے شادی تو پہلے لڑکی تے لڑکے نو ایک نظر وکھا دیتا کرو ساڈا تا معاملہ ہی بڑا عجیب ہے نا ایتھے کہہ کے ویکھو بابیاں پھر گلاں سنا کے مارتے ہیں ہن تسی ویکھن آ گئے جی تانوں وکھانے آ اللہ اکبر اللہ لڑائیاں تے جھگڑے ہو جاندے نے اوئے آ تھوڑی جی مشقت تانوں بعد دیاں لڑائیاں جھگڑیاں کولوں بچا سکدی کہیں بچا سکدی ہے نا آندے نے ڈلے بیراں دا کی انہاں دوبارہ بندہ چوک لیندا ہے اس کر کے میرے بھائیو آ ساڈا دین اے او دین ہے جنوں اللہ نے سارے جہان واسطے نمونہ بنا دیتا ہے جڑا زندگی گزارن دا طریقہ بن گیا دستور بن گیا شریکہ بن گیا جندے تے عمل تو کر لیں اللہ تیری زندگی نو خوشیاں دے نال مالا مال فرما دیں گے آ غور کریں غور ایک اور بات تینوں سمجھا دیواں نا جدو بندے دا نکاح ہو جاندا ہے شادی ہو جاندی ہے نکاح ہو گیا ہے ہن مرد تے عورت دے اوتے ایک دوسرے دے حقوق ہوندے نے بعض اوقات بندیاں نو ایہو جیاں چیزاں دا سامنا کرنا پیندا ہے ہن زندگی دا نواں سفر شروع ہو گیا ہے انہاں نو ایہو جیاں چیزاں دا سامنا کرنا پے گا جڑیاں پہلے ویکھیاں ہی کوئی نہیں جنہاں دے بارے پہلے علم ہی کوئی نہیں جنہاں دا پتہ ہی کوئی نہیں کچھ ذمہ داریاں انہاں دے اوتے آندیاں نے کچھ حقوق انہاں دے اوتے آندے نے کچھ دوسریاں دے اوتے آندے نے اللہ کو اکبر اللہ اگر ویکھیا جائے اسلام انہاں نو تیناں حصیاں چوں تقسیم کردا ہے اگر ویکھیا جائے نا اسلام تیناں حصیاں چوں انہاں نو تقسیم کردا پہلا حصہ کی ہے نا پہلا حصہ ہوئے اللہ پاک نے جڑے مرد تے عورت دے مشترکہ حقوق بنا دیتے نے مرد تے عورت دے نا جڑے مشترکہ حقوق نے اے پہلی بات ہے عورت نو بھی حقوق حاصل نے مرد نو بھی حقوق حاصل نے تے کئی حقوق ایسے نے جڑے مرد تے عورت دونوں نو حاصل نے مشترکہ حقوق عورت نو بھی یو حقوق حاصل ہے مرد نو بھی یو حقوق حاصل ہے مقصد کی ہے انہاں دی زندگی آپس دے اندر خوشحال ہو جائے انہاں دی زندگی آپس دے اندر پیار تے محبت والی ہو جائے اللہ کو اکبر اللہ اے حقوق کیڑے کیڑے نے آنا دوستاں تینوں دساں پہلا حق ہے مرد تے عورت نو ایک دوسرے دی خوشی غمی دا شریک ہونا چاہیے پہلا حق کی ہے مرد تے عورت نو نا ایک دوسرے دی خوشی تے غمی دا شریک ہونا چاہیے یعنی کہ اگر مرد دی کوئی خوشی ہے ان دے رشتے داراں دا نکاح ہے یا شادی ہے عورت نوں چاہیے اپنے مرد دے رشتے داراں دے نکاح تے جاوے نا ان دی شادی تے جاوے نا اگر عورت دا کوئی رشتے داراں چوں نکاح ہے کوئی خوشی دا موقع ہے مرد نوں چاہیے اپنی بیوی دے نال جاوے نا اگر جناب انہاں دے خانداناں چوں کوئی غمی ہے عورت نوں چاہیے اپنے خاوند دی غمی چوں شمار ہوے نا مرد نوں چاہیے اپنی بیوی دی غمی چوں شریک ہوے نا اے آ ساڈا دین اے آ میرے نبی دا دین اے آ میرے محمد دا دین صلی اللہ علیہ وسلم مشترکہ حقوق دے اندروں پہلا حق ہے مرد تے عورت نوں ایک دوسرے دی خوشی تے غمی دا شریک ہونا چاہیے اے نہ ہوئے کہ مرد آکھے اج میرے نا رشتے داراں چوں نکاح تے عورت آکھے مینوں تا بخار چڑھیا میں نہیں جا سکدا مرد آکھے میرے جناب خاوند آکھے اج میرے نا
فلاں جگہ تے جانا ہے اتنے اپنی دعوت ہے میرے رشتے داراں دعوت کیتی ہے تے عورت آ کے مینوں تاں سر درد ہوندی بھی میں نہیں جا سکتی تے جدوں آپدیاں چ ہوئے تے بھج کے چلی جائے انج ہونا چاہیے نہیں ہونا چاہیے اگر انج ہوئے گا اللہ دی قسم گھر اجڑ جایا کرن گے گھر بچھارا ہو سکتا گھر چ جناب گزارا ہو سکتا انہیں کہنا جدو تو میری ماننی نہیں ہے پھر تینوں نہ رکھن دا فائدہ کی ہے پھر گھر طلاق تک پہنچ جائے گی اس کر کے اسلام چاہتا عورت تے مرد ایک دوسرے دی خوشی تے غمی دے شریک ہونے چاہیے اگلا کیڑا حق ہے جڑا اللہ پاک نے بنا دیتا ہے نا مشترکہ حقوق دے وچوں اگلا حق ہے مرد تے عورت نوں ایک دوسرے دا خیر خواہ ہونا چاہیے خیر خواہی دا مظاہرہ کرنا چاہیے خیر خواہ ہونا چاہیے مرد نوں اپنی عورت دا خیر خواہ عورت نوں اپنے مرد دا خیر خواہ دونوں نوں ایک دوسرے دا خیر خواہ ہونا چاہیے مرد بیوی دے نقصان نوں اپنا نقصان سمجھے عورت مرد دے نقصان نوں اپنا نقصان سمجھے مرد تے عورت ایک دوسرے دے فائدے نوں اپنا فائدہ سمجھنا یہی تا دین چاہتا ہے یہی تا میرے محمد دا دین چاہتا ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اسے کر کے تا سرکار نے فرمایا نا الدین نصیحہ اے لوگوں میرا دین تا خیر خواہی دا نام ہے اسلام دا نام ہی خیر خواہی ہے اسلام تا خیر خواہی دا مذہب ہے اسلام تا خیر خواہی دا درس دیندا ہے اے ویرا خیر خواہی ہوئے گی جدوں ایک دوسرے دے میاں بیوی خیر خواہ ہون گے اللہ اس جوڑے تے اپنی رحمتاں نازل فرما دین گے تے جدوں نیت جو فرق ہوئے گا نا اللہ دی قسمیں آئیاں برکتاں بھی اٹھ جان گیاں جتھے فرق آ جائے اوتے کدی بھی رب نہیں رحم کردا اور جتھے نیتاں دے وچ کھوٹ ہووے او چگا کدیوں خیر نال وسیا نہیں اور جتھے وسدا نت دا سوٹ ہووے اس واد وچ نفع نہیں کچھ ہوندا گل گل اندر جتھے چوٹ ہووے او تو برکتاں رب اٹھا لیندا جتھے وچ بڑا جوٹ ہوئے غیر خواہی ہوئے گی برکت ہوئے گی غیر خواہی ہوئے گی اللہ دیاں رحمتاں ہون گیاں اور جتے خیر کوئی نہیں اوتے برکت بھی کوئی نہیں اوتے رحمت بھی کوئی نہیں اگلا کیڑا کام ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے نے میرے مصطفیٰ فرماتے نے عورت تے مرد دے درمیان میاں تے بیوی دے درمیان رازداری دا رشتہ ہونا چاہیے عورت نو چاہیے اپنے خامد دے رازاں دی پردہ داری کرے عورت نو چاہیے اپنے خامد دے رازاں نو راز رکھے رازداری دا مظاہرہ کرے مرد نو چاہیے اپنی عورت دے رازاں دا خیال رکھے نا اے تا رازداری دا رشتہ ہے اے تا پردے دا رشتہ ہے کیونکہ قرآن کہتا ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے مصطفیٰ تے جڑا قرآن اللہ پاک نے نازل فرما دیتا ہے ایک قرآن کہتا ہے ہن لباس لکم وانتم لباس لہن اے دنیا دے لوگوں میں مردانوں عورتاں دا لباس بنا دیتا ہے عورتاں نوں مرداں دا لباس بنا دیتا ہے لباس ہوندا ہے نا آ لباس بندے دے جسم دے عیباں تے پردہ پا لیندا آ جڑے کپڑے ہوندے نے نا اے بندے دے زخماں نوں ہی چھپا لیندے نے بندے دے عیباں نوں ہی چھپا لیندے نے اسلام کہندا جویں کپڑے بڑے عیباں تے پردہ پا لیندے نے اوویں مرد نوں چاہیدا اپنے بیوی دے عیباں تے پردہ پا لوے اوویں عورت نوں چاہیدا اپنے مرد دے عیباں تے پردہ پا لوے اے آ میرے محمد دا دین اے آ کراں نوں جوڑن والا دین اے آ معاشرت سکھان والا دین ازدواجی زندگی دے تعلق بڑھان والا دین پیار تے محبت پیدا کرنے والا دین اللہ دے پاک پیغمبر فرماتے ہیں اپنے ارادہ نوں باہر نہ دسیا کرو نا اپنے گھر دے ارادہ نوں باہر نہ اچھالیا کرو نا جا صحیح مسلم پڑھ کے ویکھ لے اللہ دے نبی دی الفاظ میرے مصطفیٰ دی بات ان من اشر الناس عند اللہ منزلۃ یوم القیامہ سرکار فرماتے ہیں کل قیامت دا دن ہوئے گا اللہ
اللہ دے ہاں سب تو گندا بندہ ہوئے گا نا کل قیامت نو سب تو گندا بندہ ہوئے گا نا آپ فرماندے نے الرجل یفزی الی امرأته ایک بندہ اپنی بیوی دے کول آندا ہے آپ فرماندے نے بیوی اپنے خامد دے کول جاندی ہے وتفزی الیہ ثم ینشر سرها آپ فرماندے نے عورت اپنے خامد کول آوے عورت اپنے خامد کول آوے مرد اپنی بیوی کول آوے سویر ہو جائے اپنے بیڑیاں چو بہ کے واہ حیاتیاں مارن اپنے رات دے قصے بیان کرن اپنی رات دیاں کہانیاں بیان کرن اپنی بیوی دے رات دسن عورت اپنی سہیلیاں چو بہ کے اپنی جناب دوستاں چو بہ کے اپنے خامن تے رات دسن اپنے خامن تے عیب دسن آپ فرماندے نے کل قیامت نو اللہ سب تو زیادہ انہاں نو ذلیل کر دین گے ساڑھے نوجوان تا نا آوے دعوی بگڑے آپ پہ کردیاں گلاں بال بیلیاں چو بہ کے بڑکا مارن گے بیلیاں چو بہ کے واہ حیاتیاں مارن گے بلکہ تے تاں پہلے ہی پوچھیا جاندا پہلی رات کی بنیا نا اے دوستا کر قیامت نو کی بنے گا کدی اے سوچیا ہی اللہ دے سامنے جاویں گا تیرا کی حال ہوئے گا نا تیرے نال کی سلوک ہوئے گا نا اے ڈر جا میرے رب دی گرفت کولوں ڈر جا نا اے اللہ پاک نے میاں تے بیوی دے مشترکہ حقوق بنا دیتے نے اگلا کیڑا حق کے میاں نو چاہیے اپنی بیوی دے رشتے دا خیال کرے نا ان دے رشتے داراں دا ادب کرے ان دے رشتے داراں دا خیال کرے ان دے ماں باپ دا ادب کرے نا ان دے بہن بھراواں دا ادب کرے انہاں دے نال حسن سلوک کرے عورت نو چاہیے اپنے خاوند دے رشتے داراں دا خیال کرے نا انہاں دے نال ادب دا مظاہرہ کرے انہاں دے نال احترام دا مظاہرہ کرے او چنگیاں ماواں اپنی تیاں نو سمجھا کے کلدیاں نے تیے تو جاندی تم پئیں پر اپنے میاں دا بھی خیال کرنا ہے ان دے گھر والیاں دا بھی خیال کرنا ہے اللہ کو اکبر اللہ جے تینوں سمجھ نہیں جا صحیح البخاری پڑھ کے ویکھ لے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ علیہ السلام نے ایک سفر تے حضرت جابر بن عبداللہ دے نال جا رہے حضرت جابر نو میرے نبی نے مذاق نال کیا جابر بیاہ ہو گیا ہی کہ نہیں ہویا جابر کہندے نے محبوبہ نکاح آتا ہو گیا ہے شادی ہو گئی ہے آپ فرماندے نے کواری نہ روئی ہوں کہ صحیبہ نہ روئی ہوں صحیبہ اس عورت نو کیا جانتا ہے جنہوں یا تا طلاق ہوئے یا انتا خامد فوت ہو چکیا ہوئے حضرت جابر کہندے نے محبوبہ میری شادی صحیبہ دے نال ہو رہی ہے نا اللہ دے پاک پیغمبر فرماندے نے اوے جابر تم کواری دے نال کیوں نہیں نکاح کیتا نا حضرت جابر کہندے نے محبوبہ میریاں 6 بہناں نے میریاں چھوٹیاں چھوٹیاں 6 بہناں موجود نے تیناں دے نکاح ہو چکے نے 9 بہناں دا بھرا میرا جابر اللہ کو اکبر اللہ اوے بہناں نال حسن سلوک کیتا کرو نا میرے جابر نے قربانی دتی ہے حضرت جابر کہندے نے محبوبہ 6 بہناں نو سنبھالن والا کوئی نہیں باپ تاں ٹر چکے آئے محبوبہ کر چوں اور بھی کوئی نہیں 6 بہناں دے نال اگر میں نکی جئی دے نال نکاح کر لیندا اگر کواری لڑکی لیندا انہوں تجربہ کوئی نہ ہوندا او انہاں نو سنبھال نہ سکدی محبوبہ میں چاہنا وا میری بیوی مینوں وی سنبھالے تے میریاں بہناں نو وی سنبھالے ساڈا کی حال ہوندا منڈے دا بیاہ ہویا تے دوجے دن او وکھرا ہو کے بیٹھ کہندا میں مینوں ٹھیکا لیا میں انہاں نو سنبھالاں میری ذمہ داری ہے آئی اسلام کہندے اللہ دے پاک پیغمبر فرماندے نے اوے جابر تو درستی نو پہنچ گیا تو جناب صحیح گل نو پہنچ گیا اللہ اکبر اللہ اس کر کے نا میاں نو چاہیے اپنی عورت دے رشتیاں دا خیال کرے عورت نو چاہیے اپنی میاں دے رشتیاں دا خیال کرے یہی ساڈا دین دسدا اگلا
کیڑا حق ہے جڑا مشترک ہے؟ اور میاں تے بیوی دے درمیان پیار تے محبت دا رشتہ ہونا چاہیے۔ اے رشتہ کدوں ہوئے گا؟ جدوں میاں اپنی بیوی واسطے سمرے گا نا، اپنی بیوی واسطے چنگے کپڑے پائے گا، اپنی بیوی واسطے اپنے آپ کو صاف ستھرا رکھے گا، عورت اپنے خامد واسطے اپنے آپ کو صاف ستھرا رکھے نا، زیب و زینت ایک دوسرے واسطے اختیار کرنا، عورت اپنے خامد واسطے بنے سورے نا، مرد اپنی بیوی واسطے بنے سورے نا۔ اللہ کو اکبر۔ اللہ حضرت عبداللہ بن عباس بیان کرتے ہیں، سننے صحیح تفسیر قرطبی دے اندر لکھے ہیں، سورہ بقرہ دی تفسیر دے اندر حضرت عبداللہ بن عباس دے حوالے دے نال امام قرطبی انج کر کے نقل کرتے ہیں، حضرت عبداللہ بن عباس اپنی بیوی نو کیا کرتے، اے میری گھر والی میں چاہنا ہاں تو میرے واسطے زیب و زینت اختیار کر، میں چاہنا ہاں تو میرے واسطے سج سمر، میں چاہنا ہاں میں تیرے واسطے سجا سمرا۔ اور سجن سمرن دا بھی طریقہ ہونا چاہیے، میاں نو چاہیے اپنی بیوی واسطے سجے سمرے، بیوی نو چاہیے اپنے میاں واسطے سجے سمرے۔ ساڈا کی حال ہوندا بڑی آپ دے میاں واسطے نا جہو جی گدیلی ہوندی اوویں ہی رہندی، اللہ اکبر اللہ، پر جدوں نے باہر جانا ہے نا چنگی طرح لالی پاؤڈر لا کے جانا ہے، کنا واسطے پھابری باہر والے واسطے، حالانکہ باہر والے واسطے پھبن دا تصور ہے گا عورت نو اپنے خاوند تو علاوہ کسے واسطے زیب و زینت اختیار کرن دا حکم ہی کوئی نہیں۔ اور میاں واسطے سجنا اے بھی اللہ پاک نے حکم دیتا ہے، عورت واسطے اے دا خاوند سجے سمرے، اے مشترکہ حقوق دی بات ہے، تے میاں تے بیوی دے درمیان بہمی تعاون دا رشتہ ہونا چاہیے، ایک دوسرے دے نال معاونت کرن، ایک دوسرے دے نال تعاون کرن، ہر کام دے نال تعاون کرنا چاہیے، ہر کام دے اندر تعاون کرنا چاہیے۔ حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ کو بیان کرتے ہیں، حضرت ابو درداء اپنی بیوی نو کہندے ہیں، اے میری گھر والی سن لے، کدی بندہ غصے چ ہوندا ہے، کدی خوشی چ ہوندا ہے، بندے دے جذبات کدی کے کو جاؤندے نے، کدی کے کو جاؤندے نے، اے میری گھر والی جدوں میں غصے چ ہوواں ایہو جیاں باتاں کری نا میرا غصہ دور ہو جائے، جدوں تو غصے چ ہوے گی میں کو جیاں باتاں کراں گا تیرا غصہ دور ہو جائے۔ اے بہمی تعاون دا مظاہرہ کرنا چاہیے۔ اگلا کیڑا مشترکہ آگے میاں تے بیوی نو اپنے بچیاں دی مشترکہ پرورش کرنی چاہیے، اے صرف کلی عورت دا کم نہیں، اے دونوں فریقاں دا کم ہے۔ اسے کر کے تے نبی پاک نے فرما دیتا ہے، من عالم جاریتین، آپ علیہ السلام نے واحد مذکر دا سیغہ بولے ہیں، میرے نبی نے آپ علیہ السلام نے واحد مؤنث دا سیغہ نہیں بولے، آپ نے واحد مذکر غائب دا سیغہ بولے ہیں۔ اے نبی پاک تاں بول دے پہنے تاکہ مرد دے نال خطاب ہو سکے نا، مرد بھی تربیت جو شامل ہویا کرتا ہے، عورت تاں ہوندی ہے، آپ کہندے نے مرد نو ہی شامل ہونا چاہیے۔ من آل جاریتین، جڑا بندہ دو عورتاں دو بچیاں دی پرورش کرتا ہے، اللہ نے دو تیاں دے دتیاں نے، اللہ نے دو بیٹیاں دے دتیاں نے، من عالم جاریتین حتی تبلغا، حتی کہ جوان ہو گئیاں، انہیں سوڑی پرورش کی تھی، ریچہ لا دتیاں نے، انہوں اللہ نے پوت بھی دیتے نے۔ دعا کرو جنہ کل بیٹیاں ہی بیٹیاں اللہ زندگی والے بیٹے عطا فرمائے۔ یہ تو اللہ دی تقسیم ہے نا، اللہ رضوان میں زندگی والا بیٹا عطا فرمائے۔ آپ فرماتے ہیں سرکار دی بات سن لو، آپ فرماتے ہیں انہیں تیاں بھی پالن دا حق ادا کر دیتا ہے، اپنی تیاں دے نال پیار کیتا ہے، اپنی بیٹی دے نال پیار کیتا ہے۔ جا یوم القیامہ، کل قیامت دا دن ہوئے گا، یہ اللہ دے دربار چوں آ رہے ہوئے گا، انہوں خصوصی پروٹوکول ملے گا نا، انہوں پروٹوکول کی ملے گا۔ میرے نبی فرماتے ہیں آنا واگوا کہا آتین، آنا واگوا کہا آتین، اے اپنیاں بیٹیاں نو پال کے آیا ہے، اے تیاں نو پالن والا۔ میرے نبی فرماتے ہیں اللہ نو میرے محمد دا ساتھ نصیب کر دیں گے۔
اے نبی پاک دا ساتھ ملے گا۔ اے دوستا پتہ لگا مرد تے عورت دا مشترکہ حق ہے، وہ اپنی ہنتیاں دی پرورش کریں، اپنے بیٹیاں دی پرورش کریں۔ اللہ کو اکبر، اللہ اے سن مشترکہ حقوق۔ آؤ نا اسلام نے سنو کی سکھا دیتا ہے، دین محمد نے سنو کی بتا دیتا ہے۔ اللہ پاک نے مشترکہ حقوق بھی بنائے نے، اللہ پاک نے الگ الگ حقوق بھی بنا دیتے نے تاکہ گھر دی گڈی صحیح چلے، گھر دا نظام صحیح چلے نا۔ اور مرد نو اللہ پاک نے قوام بنا دیتا ہے، مرد نو اللہ پاک نے فضیلتاں دے دیتیاں نے، ان دی فضیلت دی وجہ کر کے اللہ نے دے حق بھی زیادہ بنا دیتے نے۔ قرآن کہندا ہے الرجال قوامون علی النساء، اے لوگوں اسی مرداں نو عورتاں تے فضیلتاں دے دیتیاں نے۔ مرد نو اللہ پاک نے نا برتری پتہ ہی کیوں دیتی ہے؟ کیونکہ انہیں باہر دے سارے نظام سنبھالنے ہوتے ہیں، گھر دے بھی سنبھالتا ہے تے باہر دے بھی سنبھالتا ہے۔ قوام تا بنا دیتا ہے پر قوام بنندار ول بھی آنا چاہیے۔ اللہ نے برتری دے دیتی ہے تے جڑا برتر بن گیا انہوں چاہیے ول بھی سیکھے برتری کیویں ہوندی ہے۔ اللہ پاک ول سیکھن دی بھی توفیق عطا فرمائے، کیونکہ مرد قوام ہے نا، اس کر کے اللہ پاک نے جڑے دے حقوق بنائے نے اور بھی بہت زیادہ بنائے نے۔ پہلا حق عام خوشحال زندگی دے وچوں مرد دے حقوق دے وچوں پہلا حق عام عورت نوں چاہیے اپنے خاوند دی ہر اعتبار دے نال خدمت کرے نا، خدمتگار بن جائے، اپنے خاوند دی سیوا کرے، اپنے خاوند دی خدمت کرے نا، ہر اعتبار دی خدمت کرے۔ حق المکان جدوں تک کر سکتی ہے، جنی کوشش کر سکتی ہے، اپنے خاوند دی سیوا چوں لگی رہے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ کو نا آپ دی چاچی آ گئی، نبی پاک دی چاچی آئی تے اونا دے خامن دے بارے نا گل بات ہونے لگ پئی۔ مسند احمد دی روایت ہے اور روایت بھی صحیح ہے، گل بات ہونے لگی نا تے آپ نے پوچھا چاچی سنا میرے چاچے دا کی حال ہے؟ گلاں باتاں ہوئیاں نا، انہاں اگوں کچھ تھوڑیاں ول ولا کے گلاں کیتیاں۔ بی بی کو پتہ ہے بیبیاں دی جڑی عادت ہے ہر کہہ وہ تاں کائنات دیاں سب تو عظیم عورتاں نے، اللہ انہاں تے اپنی رحمتاں نازل فرما دے۔ اینا گل کیتی نا آپ مند نے فانظری این انت منکم، اے میری چاچی اس گل دا خیال کری، خیال کری، خیال کری، اس بات نو اپنے ذہن چوں رکھ لیں۔ فانما هو جنتک ونارک، اے میری چاچی اے نہ سمجھی میں محمد کریم دی چاچی ہوں، اللہ پاک نے میرے کو پوچھنا ہی کوئی نہیں۔ اے میری چاچی سن لے، اللہ پاک نے تیرے خامد نو تیری جنت بھی بنا دیتا ہے، تیرے خامد نو تیری جہنم بھی بنا دیتا ہے۔ اے اگر خدمت کریں گی، اگر سیوا کریں گی، اگر اپنے خامد دے نال پیار تے محبت نہ رہیں گی، اللہ جنت دے داخلے نصیب فرما دیں گے۔ اگر خامد دی ناشکری بنے گی، اگر خامد دے بارے نافرمانی کریں گی، جہنم دے اندر چلی جائیں گی۔ اللہ کو اکبر، اللہ عورت نو آمد دا فرما بردار ہونا چاہیے، عورت نو خامد دا اطاعت گزار ہونا چاہیے۔ اے کر دی گڈی چل دی تے جدوں ایک وڈا ہوے تے دوسرے چھوٹے ہون، ہر بندہ وڈا بنے تے کر نہیں چلیا کر دے، ہر بندہ اپنے آپ نو چودھری سمجھے او جناب ملک نہیں چلیا کر دے۔ اس کر کے اسلام کہندا ہے گھر دے اندر عورت نو اپنے خامد نو وڈا سمجھنا چاہیے تے جڑی عورت اپنے خامد نو وڈا سمجھے اینو انعام کی ملن گے؟ جگاں دے پیر نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے نبی دی زبان ایک کیڑا پیغمبر بیان کردا پیا، اوے اوندے لباں اُتے رب بولدا جے، او جدوں رب بلاوے بولدا جے، اوے سونا رحمت موتی رولدا جے، اوے اوندا بولنا رب دا قرآن آیا، کائنات دا کلا امام آیا۔ سرکار بیان کر رہے ہیں
نبی خدا بیان کر رہے ہیں، آپ فرماتے ہیں اللہ دے پاک پیغمبر دے الفاظ مسند احمد دی روایت اذا سلت مراتم ہمساغام، آپ فرماتے ہیں جروں عورت 5 نمازاں پڑھیں وسامت شاکراگام، رمضان دے روزے رکھیں وحافظت فرجاگام، اپنی شرمگاہ دی حفاظت کریں وَأَطَاعَتْ زَوْجَاگام، اپنے خامد دی فرما بردار بن جائے، اپنے خامد دی اطاعت گزار بن جائے، اپنے خامد تک کہنا منن والی بن جائے۔ انہوں ماں نے سمجھایا تیئے میری چٹی چادر نو داغ نہ لا دے وینا، انہوں ماں نے سمجھایا اپنے باپ دی پگ نو نہ رول دے وین، اے ماما جڑیاں چنگیاں ہوندیاں نے اپنی دھیاں نو متاں دے کے ٹوریا کر دیاں نے، اے کروں ٹر دیاں ماں نے مت دیتی، اے کروں ٹر دیاں ماں نے مت دیتی، اے میری گردم تیئے تو خیال رکھی، اے سارے جگ دے نال نام بنے تیری، ایک صلح تو آمد دے نال رکھی۔ جڑی ماں نے اپنی تینوں سمجھایا انہیں جا کے ایویں کیتا، آپ فرماتے ہیں کی لالا گام ادخل الجنہ، کی لالا گام ادخل الجنہ من ای ابواب الجنہ، کل قیامت دا دن ہوئے گا ان دے واسطے اس عورت واسطے جڑی خامد دی فرما بردار ہے، اللہ جنت دے 8 دروازے کھول دیں گے، اوے جدروں مردی لنگ جا تیرے تے آسانیاں ہی آسانیاں نے، جدروں مردی لنگ جا آج جنت تیرے لیے میں تیار کر دیتی ہے۔ تے جڑی عورت اپنے خامد دی نا فرمانے میرے نبی نے بیان کر دیتا ہے، اس نانی جا نبی پاک دا فرمانے سننے حاکم دی روایت تبرانی دی روایت میرے تیرے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماتے ہیں اسنانی لا تجاوزوا صلاتهما رؤوسهما عبد آبكم من موالهم حتى يرجع وامرأة أسحت زوجها حتى ترجع، آپ فرماتے ہیں 2 بندے جنیاں مرضی باتاں کر لین، جنیاں مرضی نمازاں پڑھ لین، جنہیں مرضی روزے رکھ لین، جنیاں مرضی حجاں کر لین، صحیح روایت دے نال گل کرنا پیا، صحیح روایت دی گارنٹی میں دینا، سرکار فرماتے ہیں 2 بندے جو مرضی کر لین اللہ انہاں دی کوئی عبادت قبول ہی نہیں کردے۔ 2 بندے جڑی نبی پاک نے والدین دے بارے کیا ہے نا، والدین دے نام فرمان دی کوئی عبادت قبول نہیں ہوندی، اس روایت دے اندر علماء دا اختلاف ہے، پر اس روایت دے اندر علماء دا اختلاف اور نہیں ہے گانا، آپ فرماتے ہیں 2 بندیاں دی اللہ نماز قبول کر دے کوئی نہیں، محبوبہ کیڑے کیڑے بندے عبدن آبکن، او غلام جندے مالک نے نو خرید کے لے آندا ہے، اے دوڑ گیا اپنے مالک نو چھوڑ کے پج گیا ہے، اپنے مالک نو چھوڑ کے نس گیا، آپ فرماتے ہیں دی نماز قبول نہیں، ان دی عبادت قبول نہیں، حتی یرجیاں حتی کہ واپس آ جائے۔ دوسری او عورتیں وَإِمْرَأَةٌ أَسْحَتْ زَوْجَهَا، او عورت جڑی اپنے خامد دی نام فرمانے اپنے خامد دی نام فرمانیاں کرنے والی عورت، آپ فرماتے ہیں ان دی نماز بھی قبول نہیں، ان دا روزہ بھی قبول نہیں، ان دی حج بھی قبول نہیں، اس کر کے ویرا اپنا دھیان کر لیں، میریو پہنو اپنا دھیان کر لو، کل قیامت نو اے نہ ہوئے تواڈیاں نمازاں منہ تے مار دتیاں جان، تواڈے روزے منہ تے مار دیتے جان، اس کر کے اپنے خامد دی فرما بردار بن جاؤ۔ آپ علیہ السلام نے فرمایا ترمذی روایت، ترمذی شریف دی روایت وَإِمْرَأَةٌ بَاتَتْ وَزَوْجُهَا عَلَيْهَا سَاجِدٌ، آپ فرماتے ہیں جڑی عورت اے رات نو اپنے خامد نال لڑی ہے، رات نو اپنے خامد نال جھگڑا کیتا ہے، ایندا خامد سو گیا، آپ فرماتے ہیں ساری رات جو جنیاں مرضی باتاں کر لے اللہ دی کوئی بھی عبادت قبول ہی نہیں کر دے جب تک صلح نہیں ہوئی، بلکہ اندے تے فرشتیاں دیاں بھی لعنتاں پین گیاں، مخلوق دیاں بھی لعنتاں پین گیاں۔ دعا کرو اللہ سانو سمجھن دی توفیق عطا فرمائے۔
تے عورت نوں چاہیے اپنے بچیاں دا بھی خیال کرے، اپنے خاوند دے گھر دا بھی خیال کرے۔ میرے نبی نے فرما دیتا صحیح بخاری دی روایت، آپ فرماتے ہیں والمرأۃ راعیۃ فی بیت زوجہا، آپ فرماتے ہیں عورت کو کل قیامت نوں اللہ پاک نے پوچھ لینا ہے اے میری بندی مینوں اے تاں دس نا اپنے خاوند دے نال کیویں رہی ہے، ایندے گھر دا خیال کنا کو کیتا ہے، ایندے بچیاں دا خیال کنا کو کیتا ہے۔ سرکار فرماتے ہیں صحیح بخاری دی روایت، نبی پاک فرماتے ہیں عورت کو سوال کیتا جائے گا، اس کر کے میریوں بہنوں اپنے خاوند دے گھراں دیاں حفاظتاں کریا کرو، اپنے خاوند دے مال دی بھی حفاظت کریا کرو، اپنے خاوند دے بچیاں دی بھی حفاظت کریا کرو۔ آپ فرماتے ہیں ولا تازنوا فی بیتہ الا باذنہ، جڑے بندے نوں جڑا بندہ ایندا رشتہ دار کوئی نوں ملن نہیں آ رہا ہے، اینوں پتہ ہے میرا خاوند اس بندے نوں اس بندی نوں اس جڑی عورت ساڈے گھرے آئی ہے میرا خاوند نوں پسند نہیں کرتا، آپ فرماندے نے عورت نوں چاہیے اس عورت نوں اپنے گھرے ہی نہ دے نا، اپنے کول ہی نہ بہن دے نا۔ اگلا مرد دا حق کی ہے، اللہ دے پاک پیغمبر فرماندے نے کوئی بھی عورت اپنے خاوند دی اجازت تو بغیر نفلی عبادت نہیں کر سکتی، نفلی روزہ نہیں رکھ سکتی، نفلی عبادت نہیں کر سکتی۔ جا صحیح البخاری پڑھ کے ویکھ لیں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تو اسلام ایویں ہی سمجھ دیتا ہے، اسلام کیڈا خوبصورت دین ہے۔ آؤ تو اسلام دی خوبصورتی دساں۔ آپ فرماتے ہیں لا یحل لامرأۃ ان تصوم وزوجها شاغد الا باذنہ، کوئی بھی عورت نفلی عبادت اپنے خاوند دی اجازت تو بغیر نہیں کر سکتی، کوئی بھی عورت روزہ اپنے خاوند دی نفلی روزہ اپنے خاوند دی اجازت تو بغیر نہیں رکھ سکتی، بلکہ نبی پاک نے فرما دیتا ہے وما انفقت من نفقۃ عن غیر امرہ، کوئی عورت اپنے خاوند دی اجازت تو بغیر کوئی جناب اللہ دے راہ چوں صدقہ بھی نہیں کر سکتی۔ اے میریوں بہنوں سوچو اللہ نے خاوند دے کنے حق بنا دیتے نے، عورت نوں چاہیے ہر حال دے اندر اپنے خاوند دا شکریہ ادا کرے نا۔ میرے نبی فرماندے نے لا ينظر اللہ تبارک و تعالی الی امرأۃ لا یشکر لزوجها، آپ فرماندے نے اس عورت والے اللہ کدی رحمت دی نظر دے نال نہیں ویکھدے۔ محبوبہ کیڑی عورت جڑی 24 گھنٹے اپنے خاوند دی شکری کردی ہے، اپنی سہیلیاں چوں بہ کے اپنے خاوند نوں بدنام کردی پئی ہے، اپنی بہناں چوں بہ کے اپنے خانداناں چوں بہ کے اپنے جناب عزیز و اقارب دے اندر بہ کے اپنے خاوند نوں پنڈ دی پئی ہے، انہیں انج کر کے صحابہ بنیا ہویا ہے، کہندی ہے جدوں دی سوترے دے گھرے آئی ہاں مینوں سکون ملیا ہی کوئی نہیں، چین ملیا ہی کوئی نہیں۔ آپ فرماندے نے لا ينظر اللہ تبارک و تعالی، اللہ نے اس بندی والے رحمت دی نظر نال ویکھنا ہی کوئی نہیں۔ اے ویرا کی بنے گا اگلی گل سن لینا، مرد دا حق اللہ نے کنا بنا دیتا ہے۔ اے ویرا گل لمبی ہوندی پئی ہے، مقصد اے آ تیری صلاح ہو جائے نا، تیرا گھر نہ ٹوٹ جائے، تیرے رشتے جو درار نہ آ جائے۔ میرے نبی نے فرما دیتا ہے لا یسلغ لبشر ان یسجد لبشر ولو سرق لبشر ان یسجد لبشر لامرت امرأۃ ان تسجد لزوجہا، آپ فرماتے ہیں میری شریعت جو اللہ نے تعظیمی سجدہ حرام کر دیتا ہے، میری امت جو کوئی بندہ کسے نو سجدہ نہیں کر سکتا، کسے دربار تے کسے مزار تے کسے بندے نو کسے پیر نو کسے فقیر نو کسے مولوی نو سجدہ نہیں کیتا جا سکتا نا۔ آپ فرماتے ہیں اگر میری شریعت جو سجدہ جائز ہوندا میں عورت نو کہندا سویرے سب تو پہلے اپنے خاوند نو سجدہ کر دے، انہیں حق اللہ نے مرد دے بنا۔ ایک صحابی نا صحیح روایت تھی، روایت بھی تانوں دس دیاں ابن حبان دی روایت تھی، اور مصنف ابن ابی شیبہ نے نا انہوں اپنی کتاب نے نقل کیتا ہے، ایک صحابی نا اپنی دھی نوں لے کے مصطفیٰ کو لا گیا، کہندا سونیا اے میری گل نہیں مانتی پئی، کیوں نہیں مانی؟
کہندا سونے میں دا نکاح کرنا چاہنا، یہ شادی نہیں کروا دی، صحیح حدیث ہے، صحیح، انشاءاللہ گارنٹی میں دیاں گا۔ اللہ اکبر اللہ۔ آپ علیہ السلام فرماتے نکاح کیوں نہیں کرنی ہے؟ کہندی سونیا اس وقت تک نکاح نہیں کراں گی جب تک تسی مینوں اے نہیں دسو گے اللہ نے مرد دے حقوق کی بنا دیتے ہیں، خاوند دے حق کی نے۔ تے سرکار نے جڑی گل کہی ہے نا سونے دے پانی نہ لکھن والی، آپ فرماتے ہیں حق الزوجی علی زوجتی، آپ فرماتے ہیں مرد نے اپنی بیوی اتے اتنا حق ہے ان لو کانت کرہۃ فلحستھا ما ادت حقہ، آپ فرماتے ہیں اگر بندے دے جسم تے پیپ پہ جائے، اندے جسم تے زخم ہون، اندے اندر پیپ پہ جائے اور عورت نو گوے انہاں نو چٹ لے، سرکار فرماتے ہیں عورت اپنے مرد دی پیپ نو بھی پی جاتے تاں بھی مرد دا حق ادا نہیں کر سکتی۔ میرے بھائیوں کی بنے گا؟ اور میریوں بہنوں کی بنے گا؟ سوچو سوچو سوچو، حدیث بھی صحیح ہے، پی پی کے بھی حق ادا نہیں ہوندے پین۔ اس کر کے اللہ پاک نے مرداں نو قوام بنایا، مرداں نو فضیلتاں دتیاں نے، عورتاں نو اللہ نے پیچھے نہیں رکھیا، عورتاں نو بھی حقوق حاصل نے، عورتاں نو بھی اللہ پاک نے حقوقاں دے نال نواز دتا ہے۔ اللہ دے پاک پیغمبر فرماتے ہیں الرجل راعٍ فی عقلہ، کر کے قیامت نو اللہ نے مرد نو بھی کھڑیاں کر لینا، پھر تے عورت دا حق سی حق ادا کیتا ہی کہ نہیں، اللہ نے پوچھ لینا وَهُوَ مَسْئُولٌ عَنْ رَعِيَّتِهِ، اپنے بچیاں دے بارے میں نوں دس، اپنی بیوی دے بارے میں نوں دس۔ قرآن کہندا وَلَهُنَّ مِثْلُ الَّذِي بِالْمَعْرُوفِ وَلِلرِّجَالِ عَلَيْهِنَّ دَرَجَةٌ، آپ فرماتے ہیں مرداں دے بھی حقوق نے پر اللہ نے عورتاں نوں بھی حقوق دتے نے، اے وکری گل ہے، اللہ نے مرداں نوں فضیلتاں عطا کر دتیاں نے۔ عورتاں دے حقوق دی گل سرسری ہو جائے، پہلا حق عورت دا یہ ہے کہ اندا حق مہر ادا کیتا جائے۔ پہلا حق کی ہے؟ حق مہر ادا کیتا جائے، جڑے اکثر بیلی دیندے نہیں دیندے، دعا کرو اللہ دین دی توفیق عطا فرمائے۔ قرآن کہتا ہے وَآتُوا النِّسَاءَ صَدُقَاتِهِنَّ نَقْلَةً، اللہ فرماتے ہیں خوشی دے نال حق مہر ادا کر دیتا کرو نا، حق مہر جب تک نہیں دیو گے تہاڈی جان نہیں چھوٹ سکتی۔ اللہ فرماتے ہیں حق مہر دینا ہی پائے گا، حق مہر تو بنا چارہ ہی کوئی نہیں، حق مہر چاہے معجل ہوئے چاہے غیر معجل ہوئے دینا ہی پائے گا، چاہے اسے ویلے دے دیو چاہے بعد دے اندر دے دیو، حق مہر دین تو بغیر گزارا ہی کوئی نہیں، حق مہر دینا ہی پائے گا۔ بلکہ محدثین کہتے ہیں، مفسرین کہتے ہیں حق مہر قرضے وانگو ہے، اگر بندہ فوت ہو جائے حق مہر نہیں دیتا نا، اندے ترکے دے وچوں اندی وراثت دے وچوں سب تو پہلے عورت دا حق مہر ادا کیتا جائے گا، سب تو پہلے حق مہر۔ اور اگر کسی عورت دا مقرر نہیں نہ کیتا گیا، کسی بعد ایہو جہے بھی ہوندے نے نا حق مہر چلو ٹھیک ہے جی حق مہر یا حق مہر جنہ آکھو گے انہاں بن لواں گے، جنہ مقرر نہیں نہ کیتا گیا تے سرکار دے دین کہندا ہے اندا جڑا مہر ہوئے گا نو مہر مثل قرار دیتا جائے گا۔ مہر مثل کی ہوندا ہے؟ اندے خاندان دی عورتاں نو ویکھیا جائے گا، اندی بہن دا جنہ حق مہر رکھیا گیا نا انہاں اندا حق مہر بنا دیتا جائے گا۔ اگلا حق کی ہے؟ اسلام نے مرد نو قوام اس کر کے بنایا تاکہ عورت دے خرچے پورے کرے، اندے رہن سہن دے خرچے، اندے کھان پین دے خرچے، اندے پہنن دے خرچے، دوسرے اخراجات، انہاں سارے دی ذمہ داری اللہ نے مرد دے اتے لگا دیتی۔ حضرت معاویہ قشیری رضی اللہ تعالی عنہ میرے نبی دے کول آئے، سن ابی داؤد دی روایت ہے، کہندے نے ماں حق زوجاتی احدنا علیہ، محبوبہ سانو اے دسو ساڈیاں عورتاں دے ساڈے اوتے کی حق نے؟ سرکار فرماندے نے ان تطعمھا اذا طعمت، آپ فرماندے نے جدوں آپ روٹی کھاویں اپنی بیوی نو روٹی کھلاو، آپ فرماندے نے تکسوھا اذا تسیت، جدوں اپنا نواں سوٹ لے آویں اپنی بیوی دا نواں لے کے آپ تو کاٹن پہنے تیری بیوی جناب سوٹاں نو ترسے، آپ
مچھلیاں کھاویں، تیری بیوی دال نو ترسے، آپ فرماتے ہیں انج نہیں ہونا چاہیے، ولا تضرب الوجہ، سرکار فرماتے ہیں عورت دے چہرے تے نہیں مارنا، ولا تکبر، اینو گالیاں نہیں کڈنیاں، ولا تخجر الا فی بیت، اگر لڑائی ہو جائے تے گھر چھڑ کے جانا، ساڑھے ویلی لڑ پیں تے سالہ سال باہر ہی لگا کے آ جائیں، سرکار فرماتے چھڑ کے جانا نہیں، چھانا کرے رہنا ہے، اگر بہت ہی لڑائی ہوگی نا تو بستر لہدا کر لو، اس تو زیادہ دور جانا نہیں جانا، کار رہو گے جے تانوں دیاں کئی خوبیاں بریاں، تانوں دیاں کئی باتاں بریاں لگ دیاں نے، ان دے نال رہو گے، ہو سکتا ہے کوئی ایہو جا چانسز بن جان، ایہو جا معاملہ ہو جائے، تانوں کوئی ان دی ادا پسند ہو جائے تو تہاڈی صلح ہو جائے۔ اسلام کیڑا خوبصورت دین ہے، اللہ اکبر اللہ، جے اگر اللہ نے اولاد دے دیتی ہے نا تے اولاد نو ماں نے نہیں پالنا، ماں نے خرچے نہیں اٹھاونے، اب قرآن جے قرآن وَعَلَى الْمَالُودِ لَهُ رِزْقُهُنَّ وَكِسْوَتُهُنَّ بِالْمَعْرُوفِ، اللہ فرماتے ہیں مرد دی ذمہ داری کھان پیان دی، تے جڑا بندہ اپنی بیوی نو خرچہ نہیں دیندا، اللہ نے عورت نو بھی حقوق دے دیتے نے۔ حضرت ہندہ میرے نبی دے کول آئیاں کہندیاں نے ابو سفیان بڑا کنجوس بندہ ہے، اے مینوں خرچہ نہیں دیندا، محبوبہ ہے مینوں کھان پین نہیں دیندا، اپنے بچیاں تے خرچ نہیں کرتا، آپ فرماتے ہیں خُذِی مَا یَکْفِیکِ وَوَلَدِکِ بِالْمَعْرُوفِ، اندے جناب دسن تو بغیر، انہوں دسن تو بغیر جدوں ستا پیا ہوئے یا کتے گیا ہوئے نا، اندی کمیز کلی دے نال ٹنگی ہوئے، انہوں دسن تو بغیر تو اندی جیب دے وچوں انہیں کو پیسے لے سکنی ہے جدے نال تیرا بھی گزارا ہو جائے، تیرے بچیاں دا بھی گزارا ہو جائے۔ اسلام نے عورت نو انہاں کو حق دے دیتا ہے، اے ویروں خرچے نہیں دیو گے تواڈیاں جیباں چوں کڈن دا اللہ نے حق دے دیتا ہے، تواڈیاں جیباں چوں نکالن دا حق دے دیتا ہے۔ اگلا حق کی ہے عورت دے نال خیر کوئی کرنی ہے، سرکار فرماندے نے استوصوا بالنساء، عورتاں دے نال خیر کوئی کرو، فإن المرأة خلقت من ضلع، آپ فرماندے نے عورتوں اللہ نے پسلی تو پیدا کیتا ہے، تے پسلی دی سب تو اتلی جگہ جڑی سب تو ٹیڑھی ہوندی ہے، اے تو نبی پاک نے فرمایا عورت پیدا کیتی گئی ہے، سرکار فرماندے نے وَإِن ذَهَبْتَ تُقِيمُهُ كَسَرَتُهُ كَسَرْتَهُ، آپ فرماندے نے اگر انہوں سیدھا کریں گا تے ٹوٹ جائے گی، انہوں سیدھا کرن دا مطلب ہے اندے ٹوٹن دا مطلب ہے اے طلاق ہو جائے گی۔ نبی پاک فرماندے نے وَإِن تَرَكْتَهُ لَمْ يَزَلْ أَوَجُ، آپ فرماندے نے اگر چھاڑ دیں گا تے ہمیشہ ٹیڑھی رہے گی، عورت دے نال معاملہ کرنا فَاسْتَوْصُوا بِالنِّسَاءِ، اپنی عورتاں دے نال اعتدال دا معاملہ کیتا کرو، کیونکہ نبی پاک دی سنت ہے، آپ فرماندے نے خیرکم خیرکم لیعقلہ وانا خیرکم لیعقلہ، اے لوگوں تواڈے وچوں چنگا ہوئے جڑا اپنے گھر والیاں نال چنگا ہے، میں محمد اپنیاں بیویاں دے نال چنگا، اور قرآن کہندا ہے وَعَاشِرُوهُنَّ بِالْمَعْرُوفِ، اپنیاں بیویاں نو آسن طریقے نہ رکھیا کرو، اور اگلا حق کیا اپنے گھر والیاں نو نا نیکی دا حکم دیو، نماز دا حکم دیو، وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَاسْتَبِرْ عَلَيْهَا، اللہ فرماتے ہیں اپنے گھر والے نو نیکی دی طرف راغب کرو، نیکی دے معاملات جو انہاں جو بڑھ چڑھ کے حصہ لین، یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا، اپنے گھر والے نو آگ کرو بچا لو، اگر وہ نیکی کریں گے اللہ تانوں بھی ثواب دے دے گا، تواڈے گھر والے نو بھی ثواب عطا فرما دے گا۔ اس کر کے میرے بھائیو عورت دے حقوق نے، مرد دے آ حقوق نے، میں تواڈے سامنے حقوق بیان کر دیتے ہیں، اے او باتاں نے اگر انہاں تے عمل کران گے اللہ ساری زندگی نو خوشیاں دے نال مالا مال کر دے گا۔ اگر تسی اگر لبو گے نا کہ کاملیت لبے، اکمل چیز لبے تے اللہ دی قسم دیوا پھڑ کے بھی لبو تے لب سکدی، کوئی عورت خور ہو سکدی، کوئی مرد جناب فرشتہ ہو سکدا، دوواں فریقاں جو کمیاں گتائیاں عیب ہوندے نے، پر اسلام کہندا ہے ایک دوسرے دی گل نو سار کے، کچھ من کے، کچھ منوا کے، کچھ سمجھ کے، کچھ سمجھا کے، کچھ سن کے، کچھ سنا کے گڈی ٹور لو، اللہ اپنے سارے کام سیدھے فرما دے گے۔ اس کر کے نا میرے بھائیو یہ باتاں سن جڑیاں تواڈے سامنے کرنیاں لازمی سن، اور انہاں دی ضرورت بھی سی معاشرے دے اندر، اس کر کے تواڈے سامنے بیان کیتیاں نے تاکہ تواڈے گھر نہ اجڑ جان۔ آخری ایک بات ہے سن لو،
میاں بیوی نو چاہیے ایک دوسرے دے نال جھگڑا کر کے جھگڑا نہ کرن، ایک دوسرے نال جگر جھگڑا کرن گے نا ایک تو اپنی پرپی جو انہاں دی بےزتی ہوئے گی، دوسرا اگر اولاد دے سامنے جھگڑا کرن گے نا اولاد دے دلاں چوں انہاں دی محبت نکل جائے گی تے نفرت پیدا ہو جائے گی۔ یہ تجربہ کر کے دیکھ لو، اولاد نافرمان ہوگی، بد زبان ہوگی، منہ پھٹ ہوئے گی اور پیو نو منہ تے گالیاں کڈے گی، اپنی ماں نو منہ تے گالیاں کڈے گی۔ اس کر کے نا انہاں چیزاں دا بھی خیال کرنا ہے۔ اللہ کرم دی توفیق عطا فرمائے۔ باتاں نبیاں ہو جاندیاں نے، مقصد یہ ہوندا تہاڈی اصلاح ہو جائے۔ میں بھی تقریباً کافی ٹائم لا کے تہاڈے واسطے تیاری کرنا، تسی ایک گھنٹہ سن دے جے اللہ پاک تہاڈا سننا قبول فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔